معزز سامعین حضرات، مصطفیٰ کریم کی جو مجلس ہوتی ہے اس میں آنے والی نسلوں کے لیے خیر ہوتی ہے۔ صحابہ مصطفیٰ کے پاس بیٹھے، کچھ دین سنا، کچھ اپنے مسائل بیان کیے، اپنے مسئلوں کا حل مصطفیٰ سے سنا، پھر اس پہ عمل کیا۔ آج 1500 سال بعد امت مسلمہ کے کام آ رہے ہیں۔ اگر کوئی ہمارے جیسا مسلمان صحابی ہوتا اس دور میں، یہ کام تو مولویوں کا ہے، سانو حضور کو بہن دی نہیں لوڑ کی ہے تے کلا صحابی رہنا سی، وہ دے نام دیاں روایتاں نہیں سی آنی۔ صحابی ہونا بہت افضل کام ہے، مگر سب سے افضل صحابی وہ ہے جو مصطفیٰ سے سن کے امت کو سکھائے۔ مثال ہے چیچا وطنی میں بہت مسلمان ہیں، مگر میں عظیم مسلمان اس ٹائم پورے چیچا وطنی چ تانوں سمجھنا ہے کہ جڑا مصطفیٰ دی گل سن کے عمل بھی کر دے تے اگے بھی پہنچا دے۔ کتنے کروڑ پتی نے چیچا وطنی، انہاں نو دین سنانا بھی اوکھا ہے، دین تے عمل کراؤنا بھی اوکھا ہے، دین سمجھاؤنا بھی اوکھا ہے، کیونکہ وہ مسیتے بھی آ جان گے تے وہ اپنی ان چودر چ بیٹھے ہون گے، انہاں نو بندہ گل کرن لگیا بھی ڈرے گا بھی کدے چوری نہیں راز نہ ہو جائے۔ وہ بولو حضرات، اسی لیے میں نے کہا کہ صحابی وہ افضل ہے مصطفیٰ کی صحبت میں بیٹھنے والا۔ آج ہر زبان پہ حضرت ابو ہریرہ کا نام کیوں؟ کبھی غور کیا ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کا نام کیوں ہے کہ وہ زیادہ دیر مصطفیٰ کے پاس بیٹھنا پسند کرتے تھے۔ جڑا بندہ بہتی دیر بوے کسی کو گلا انہوں بہتیاں اودیاں پتہ ہوندا ہے، یا جڑا کڑی کدی آوے انہوں پتہ ہوندا ہے۔ ہاں جویں ہن تسی بڑھی کول بہتا بیندے جے تے گلاں بہتیاں دا پتہ تے ماں کول تھوڑا بیندے تے ماں دے مسئلیاں دا بھی تھوڑا پتہ تے ماں فون تے دس دی پت مینوں مسئلہ ہے، ماما میں گھر آواں گا تے دس دوں تینوں ہر ویلے مسئلے ہی رہندے۔ ہاں دا صحیح گل ہے، سمجھ آ گئی ہے گل، نیڑے آ گئی ہے۔ حضرات جس رشتے کو زیادہ بوو گے نا، اب باہر لکھیا سی بورڈ تے حضرت امام بخاری، آخر وجہ کی ہے؟ میں شیعہ کو جاواں، وہابیاں کو جاواں، دیوبندیاں کو جاواں، بریلویاں کو جاواں، وہ امام بخاری نو جان دے، جنہوں میں کما حدیث بخاری چ لکھی ہو جان دے۔ وجہ کی ہے؟ امام بخاری دے دور چ ہور بھی تے مولوی ہے سی نا، انہاں دا والد امام بخاری تو وڈا عالم سی، پہلو باپ عالم سی تے پتر نو عالم بنوایا نا۔ امام بخاری دے والد نو لوگ اینا نہیں جان دے تے امام صاحب نو بچہ بچہ جاندا، کیوں؟ انہاں دے والد نے حدیث تے اینی محنت کر کے کوئی کتاب نہیں لکھی جڑی لوکاں تک پہنچ جاوے۔ امام بخاری نے او کتاب لکھی ہے جڑی صدیاں قیامت قیام تک انشاءاللہ لوکاں نو دین سمجھاندی رہے گی۔ یہ لائٹ نہ بیٹا جلائے، لائٹ اینی لائٹ چ تینوں مولوی نہیں لبدا تے مائی نو منڈا کتھوں لبنا؟ میں صاحب لا لیا۔ حضرات یہ بورڈ لگا امام بخاری، امام بخاری کا بورڈ جو لگا ہے اس کی وجہ کیا ہے کہ امام بخاری دی برادری دی وجہ تو لوگ نہیں جان دے۔ کاروبار پتہ کنا وڈا سی امام بخاری دا؟ امام بخاری اس دور چ عرب پتی تاجر سن، عرب پتی۔ ہن تے مولویاں بیچاریاں نو تسی رکھیا نا 50,000 تے، سچی گل کر رہے ہیں۔ وہ بھی کئی مسیتاں والے اڈے امترے نے حکومت نے 25 لایا، انہاں نے اپنا کٹ کے آکھیا ایہو ہی لو بس۔ صحیح گل، انہاں سوچیا ہی نہیں، چھوڑے موبائل نہیں یوز کر۔ جتنے بیٹھے ہیں بات سنیں دھیان سے، امام بخاری نے حدیث پہ کام کیا، آج تک امت ان کو جانتی ہے۔ یہ مطلب ہے مصطفیٰ کو جڑا آندا جاندا ہوئے نا، او دی کسی طریقے نہ بھی حضور نہ نسبت ہو جائے تے ذکر قیامت تک چلتا ہے۔ ہن تسی نکی جی ایک مثال سننا کہ صحابہ کڈی شان والے سن، نکے نکے مسئلے بھی مصطفیٰ نو آ کے دس دے سن۔
نبی پاک ایک بندہ آیا جان کے کہندا سونیا میری دھی جوان ہے مینوں رشتہ چاہیدا ہے کوئی چنگا ہوے تے ساڈے گھر دس پایا جے انصاریاں دا رشتہ سی تے باپ نبی پاک ہن دسو بھی نبی پاک کہہ سکدے سی بھی بھائی میرے کو تے ٹائم ہی نہیں ہوندا میں رشتے کراوندا پھرنا تے جے نبی یہ گل کہہ دے تے ہادی تے راہبر کنے کہنا ہے میں صدقے جاواں موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے اوکھے ویلے جو نہ پجے او حبیب کا دائے جڑا اوکھے ویلے تاڑے نہیں پہنچدا او دوست کا دا ہے وہ سنگی کا دا ہے جڑا تاڑی اوکھی گل دا حل نہ کڈے او حکیم کا دا ہے دنا کا دا ہے نبی پاک فرماندے نے ٹھیک ہے چلے جا ہن تیرے میرے ورگے ہوندے تے کہندے سیکٹری نو لکھا دے بولو سیکٹری نو لکھا دے ہن مولوی جلسہ دا ٹائم دے کے بھی کہندے نے مینوں یاد نہیں اوے بولو بھائی کئی مولوی ٹائم دے کے نہیں آوندے حضرات مصطفیٰ دی شان دیکھو حملی والے محبوب دی شان دیکھو عام بندہ ہے آندہ سونیا رشتہ کرایا جے وہ چلے گیا تے چند دن بعد ایک صحابی کول بیٹھا کالے رنگ دا آندہ سونیا میرا رشتہ کرا دو میرے نبی نے اس سے والے کیا فلانی گلی چو بندہ آیا سی ادھر چلے جا بیری والے کر وٹے وجدے نے تو ہی رشتہ پوچھیا تے تیرے میرے ورگے ہوندے تے کہندے ورا 10,000 پہلو جمع کرا تے رشتے کراؤن والے تانوں پتہ انترے بھی بڑے نے او منڈے نو دس دے نے بھی تیرے جڑا سہرا ہے نا او دے 25 کلے نے تے مڑ کے مجھ جلے بھی 25 کلے نہیں نکل ہاں رشتے جننے رشتے کراؤن والے جھوٹ بول دے نا میں انہوں کہاں گا قرآن اندہ تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان نیکی دے کماں چ تعاون کرنا ہے بریاں کماں چ کسی دا ساتھ نہیں دینا حضرات قرآن اندہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا فرمایا ایمان والو اللہ تو ڈرنا سچیاں تے سیدھیاں گلاں کرنیاں نے سنیے دھیان نال قرآن آندا ان اللہ لا یحب الخائنین اللہ خائنہ پیار نہیں کردا بےمان نہ پیار نہیں کردا سونے چیچا وطنی دے عباسی آؤ 109 چک دے سامنے آنے والے آؤ میرے دوست علامہ عمر فاروق شاکر صاحب راجی امام بخاری دے جناب جی محترم اے میرے جننے چاہنا ہے جتنے علماء سٹیج تے بیٹھے عزیزی صاحب اور سارے علماء یہ جملہ نوٹ کر لیں اپنے دل میں لے جائیں اللہ اکبر اللہ نبی پاک نے رشتہ دس دیتا وہ صحابی ٹر پیا یہ مطلب ہے رشتہ کراؤنا بھی مصطفیٰ دی سنت ہے رشتے دی دس پاؤنا بھی نبیاں دے سردار دی سنت ہے تے سن لو ذرا دھیان نال نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جے احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والو حضرات رشتے کراؤن والے نو صاف صاف دسنا چاہیے منڈا چرس بھی پیندا ہے منڈا سگرٹ بھی پیندا ہے منڈا اس دا نشہ بھی کردا ہے 3-4 کڑیاں نال گلاں بھی کردا وے موبائل چ نے فلٹر بھی رکھیا ہے تصویر وگاڑ کے صحیح بھی کردا وے تون تے پایا میل بھی جمی ہے صرف تصویر تے سونا لگدا پیا ہے پیر ویکھیاں الٹی آ جاندی ہے مسجد دا کدی نے منہ نہیں ویکھیا 8 دن اکو ٹروزر چ کٹدا ہے آدھا سبحان اللہ دیکھو
नासर मदनी अज इंज दी तकरीर कर जानी है, तेरियां नस्लां भी सांभण गियां कि यार गल ते इंज होना चाहिए। रिश्ता रिश्ता कराउण वाला कवे उन्हां दे 3 मरले ने, उहदे विच जनाबे वाला 5 भरा रहिंदे ने, पर इत्थे रिश्ता कराउण वाला पहलों ही कह दिंदा वे फलानी टाउन च भी उहदा जनाब प्लाट है, हाजी अली गुजर साहब दे असद ब्लाक च भी उहदा प्लाट है, फलानी टाउन च भी उहदा प्लाट है। अल्लाह दी कसमें फिर प्लाट कबरां च निकलदा है। किसी दी बेटी दी इज्जत बर्बाद कर लग्या, सोचा कर तेरा 10,000 हुण तेनू रिश्ते कराउण दा बचना है, ओदी धी दी इज्जत बर्बाद हो जानी है, ओदा समान उजड़ पुजड़ जाना है, विड़ा उजड़ के धी वापस फिर बुए ते आ जानी है। रिश्ते कराउण वालिया तू भी अल्लाह तो डरिया कर, सच्चियां ते सीधियां गल्लां करया कर। सुन जरा ध्यान नाल, हाँ हाँ तैनू पता लग जाए फलाने बंदे दी धी दा रिश्ता उधर हो रहा है, वीरा चुप करके फोन कर दिया कर। मुंडा चरस भी पींदा जे, मुंडा सिगरेट भी पींदा जे, कदी कदी डकैती भी कर लैंदा जे, कदी कदी सोलम दियां इट्टां पुड़ के खोती दी खुरली भी बना लैंदा है। आदा सुभान अल्लाह। हाय हाय वेखो ये मुंडे अपनियां सिफतां ते भी सुभान अल्लाह कही आउंदे ने। अल्लाहु अकबर। अल्लाह महल्ले च लड़िया होवे ये भी दस दिया करो, ये मुंडा थोड़ा जिहा हथरा भी जे दे परचे भी ने थाने च, कोई मौलवी तानू कवे चुगली है ते नासर मदनी कोल बैठाओ, मैं उन्होंने इलम ना साबित करांगा चुगली नहीं। किसी दी इज्जत बचाना चुगली नहीं गी, किसी दी धी दा भला करना चुगली नहीं गी, किसी दी धी दी इज्जत बचाना चुगली नहीं गी, किसी दी धी दा फ्यूचर बचाना चुगली नहीं गई। मिसाल मेरिया 4 धीयां हैं, मैं किते रिश्ता करन लगा, कारी अब्दुल मनान अजीजी साहब, उमर फरूक शाकर साहब, यूसुफ फरूकी साहब, आ मेरा बच्चा शफीक है, यही मैनू फोन कर, ओ 2 बच्चियां नू अंदर ले आओ, पुत्रो इधर आ जा, बच्चे जल्दी आओ, गल्लां ना करो अंदर बैठ, चलो इधर इत्थे आके तकरीर सुनो, इधर आओ। करो तुसीं जलसा सुनना है तो तुसीं अपने मोबाइल जम मुक्के नहीं जे मोबाइलों ते लगे, इत्थों ते मुंडे खराब हुंदे। इन्हां दे मोबाइलों ते नज़र रखा करो। वेखो कसमे जे 13-14 साल इन्हां दी उम्र है ते मोबाइल लैके नुक्कड़ च बैठे ने, फिर माँ प्यो आंदे ने साडे मुंडे नूं ते जे हवा ही नहीं लगी, ये ते पूरा बेड़ा गर्क होया ते हवा नहीं लगी। अल्लाहु अकबर। अल्लाह नन्ने नन्ने मेरे चन्न ने अंदर नुक्कड़ च बह के एक दूजे दियां कच्छां च वड़े से, पुत्र मेरी नज़र हुंदी है कोई देखे ना देखे, शबीर तो देखेगा है, अखबार पढ़ते हैं ना अगले, पुत्र मैं वेंदा रहना होना है। अल्लाह ताड़ी उम्र च बरकत फरमाए। वेखो ना मैं तुहानू समझाउना है ताकि मेरे बच्चे दिन दे भुले रात को घर आ जान, इन्हां नू भुलिया नहीं आखीदा। रात मैनू कोई बंदा फोन करे कि मौलवी जी तुसी बच्ची दी ते शादी कर लगे जे, बाजे आ जाए, मेरा काम है तहकीक करा, मैनू पता लग जाए कि इन्हें गल की है, मैं तहकीक करा, आसे पासियों पूछा। मेरे नबी ने फरमाया जो तुहाडे कोल खबर लैके आवे ओदी तहकीक कर लो, फासिक फाजिर ते नहीं, झूठा ते नहीं, बेईमान ते नहीं। हजरात सुनिए जरा ध्यान नाल, ते जे कोई बंदा कवे कि नहीं मैं चुगली नहीं मारनी, हजरात ते चुगली नहीं जी। किसी दियां बेटियां दियां इज्जतां ने, बेटियां ते विआहणियां ने, हजरा सुनिए ध्यान दे नाल, बेटियां ते विआहणियां ने। मेरा एक बेटा ते 4 बेटियां हैं, ते मेरा बेटा नूरेज़ नासर मदनी मैनू कहंदा पापा आप मुझे झिड़क लेते मार भी लेते हैं पर मेरिया भैनों नूं झिड़कदे नहीं। तुसीं हैरान हो गए, इन्हां हत्थां नाल मैं कदी धीआं नूं मारिया नहीं, इन्हां अखां नाल कदी घूरिया नहीं, इह ज़बान नाल कदी झिड़किया नहीं। तुसीं हैरान हो गए कि 4 धीआं पालदा पिया मदनी, पर ये ते हैरान गल करती सू, मिंबर ते बह के छोटी गल है ते ना करनी पैंदी, कोई गल दा अता पता होवे ते फिर ही कीती जांदी है, कोई यकीन होवे ते कीती जांदी है। हज़रात मेरा बेटा कहंदा है पापा मुझे झिड़कते, मेरी बहनों को नहीं झिड़कते। मैंने बड़े प्यार से समझाया बेटा मेहमानों को कौन झिड़कता है, ये मेरी मेहमान बेटियां हैं, तियां रानियां किन्ना जमिया ते किन्ना ले जानियां, ये जमदियां चीचा वतनी ने विआहियां मुल्तान जांदियां ने, ते जालम ससुराली 6 बच्चे जम के भी कहंदे ने बगानीए। ओए लोको पुत्र चीचा वतनी च जमन, कबरां चीचा वतनी च बनदियां ने, तियां चीचा वतनी च जमन, कबरां मुल्तान बनदियां ने। ओए जालम ससुरालियो जिन्हां दियां कबरां भी तेरियां कबरां दे नाल बनन फिर भी बगानियां ने।
मर के भी विखा दिता फिर भी बिगाड़िया फिर भी ਉਹਦੇ ਪਿਛਲਿਆਂ ਨੂੰ ਮਿਲਣਾ ਛੱਡ ਦਿੰਦੇ ਜੇ ਤੁਹਾਡੀ ਧੀ ਮਰ ਗਈ ਤੇ ਰਿਸ਼ਤੇ ਮੁੱਕ ਗਏ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾਵੋ ਬਸ਼ਰਮੋ ਇਹਸਾਨ ਫਰਾਮੋਸ਼ੋ ਨਮਕ ਹਰਾਮੋ ਉਹ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦੇ ਵਾਰਿਸ ਜੰਮ ਕੇ ਗਈ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਰਿਸ਼ਤੇ ਮੁਕਾ ਦਿੱਤੇ बड़े फटे जुपले ने धीयां लाहौर जमदियां ने तवज्जो मेरे वाल ये जितनियां काश कबार ने धीयां लाहौर जमदियां ने ते वीरा विआहियां लाहौर तो गुजरां ले जांदियां फिर जमदियां लाहौर ने नपियां गुजरां ले जांदियां ने ये जमदियां लाहौर ने कमदियां काने ने ते वीरा नपियां फैसलाबाद जांदियां ने लोकां दियां जद उजड़न तियां टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावा सौरे रहना पेके तियां दूर ना व्यावी वेखी बाबला ईदा लेके कौन आऊगा रावा तक तक दिल डूब जाऊगा ईदा लेके कौन आऊगा हजरात बड़े वड्डे जुमले भाभियां कदी नहीं मावां बनिया मावां ही मावां हुंदियां ने मापियां दे घर धीयां दे लई कदों किथावां हुंदियां ने धीयां हुंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला जदों चढ़न धीयां नूं जवानियां मापे देंदे तोर बाबला नीवी पा के उथे तुर जांदियां जिथे देंदे तोर बाबला हजरात सुनिया जे ध्यान नाल मैं धीयां नूं इन्ने पैसे देना है कि मेरी धी लख लख 2-2 लाख जोड़ के मेरी फैक्ट्री च हिस्सा पा देंदी है पापा मेरा भी हिस्सा पा लो मैनू नफा आएगा तुसी धीयां नूं पैसे देण दी बजाय जलील कर दे लै धीयां नूं पैसिਆਂ ਦੀ की लोड़ लै धीयां नूं पैसिਆਂ ਦੀ लोड़ चलिया धीयां नूं स्ट्रांग कर ना भरा दियां मताज रहन ते ना खावन दियां मताज रहन जिन्हां दियां धीयां सौखियां ने सौरे भी इज्जत करदे वीरा खावंद भी इज्जत करदा है देवर जेठ भी इज्जत करदे ने जिहड़े भरा भैणां नूं फकीर बना के तोरदे ने वो सारी उम्र भैणां सब दियां जुत्तियां पालिश करदियां तुसी बचपन तो धीयां नूं स्ट्रांग करो पुत्र नूं 5 दवो धी नूं 10 रुपये दवो धीयां जोड़दियां ने पै मैं अपनी गल दसदा करोने दे अंदर फैक्ट्री दा मसला बनया ते सारे फैक्ट्रियां वाले परेशान होए ते मैनूं पैसे दी लोड़ पई मेरी धी ने सब तो पहले सेफ च पैसे कढ़ के मैनूं फड़ाए पापा आप मेरे पैसे मौके दे खर्च कर लो मैं पैसे फड़े भी नहीं मैं कहा नहीं नहीं धीए तू दुआ ओनू कर हाँ जिन्हें तेरे बाबे नूं दिते सी ते तेनू दिते हुण मैं तेरे को लवां मैं पैसे नूं हथ नहीं सी लाया ते अल्लाह नूं दुआ कीती कि मालक इन्हां को ना दुआवी धीयां नूं पैंदा पैसे देंदा ही सोहना अज जलसे च मेरे कोल कोई धी आ जाए ना पैसे देन मैं उहदे को नहीं पैसे फड़दा आप परसों 14 चंद दिन पहले ना नारंग मंडी तकरीर सी असर दे वेले तो बच्ची ने बड़ा ही जोर लाया भी नहीं मैं पैसे दे के जा कहती मैंने पहले कर मैं ना मैं अपने कोलों भी कट के भाई धीयां कोल पैसे लेने नहीं चाहिए धीयां उदों वेले ते काम आउंदियां ने जदों बाप कोल कुछ ना होवे हाँ जदों सारे रिश्ते छड़ जान ना फिर धीयां कोल आउंदियां ते धीयां नूं स्ट्रांग करो मैंने जाके दरवाजा खड़काया अस्सलामु अलैकुम वालेकुम अस्सलाम किवें आने होए आहलन व सहलन मरहबा जी आए बिना इजलस कहंदे बैठो इत्थे उन्हां बिठाया बैठो किधर आए कहंदे सुनिया तुहाडे घर रिश्ता है कहंदे जी है कहंदे जी किन्ने भेजिया जी नबी पाक ने भेजिया कमली वाले ने भेजिया पुत्र गल नहीं करी दी इधर वेख तेरा पुत ना उन्हें किहड़ा मर जाना पर बाद चों गल कर लो ना कर पुत ना कर मां शकरे जाए ना थोड़ा साइड ते हो जा पुत्र ताड़ी गूढ़ी यारी लगती है मैनू जेडे कन्ना ही गल्लां करदे ने उन्हां दी यारी गूढ़ी हुंदी है अल्लाह ताड़ी उम्र च बरकत पाए सेहत वाली ईमान वाली जिंदगी देवे मेरे बच्चे ने मैनू प्यार है जिन्ने नौजवान होंदे ने कसमे ताड़े पैरां दी मिट्टी में अखां दा सुरमा बनावां क्यों तुसी ओ लोग जे जिन्नू अल्लाह ने कहा वशाबुन नशा फी इबादतिल्लाह जेड़ा जवानी च इबादत करे अल्लाह दे अर्श दे साए थल्ले होएगा तुसी जवानी च मस्जिद च आए जे मैं ताड़े पैरां दी मिट्टी अखां दा सुरमा बनावां
جن میرے چن جوان آئے نا انہاں چناں نوں تے مینوں پیار ہی بڑا پت نہ گلا کرنا تے نایا کر پت میل بڑی جمی چاواں ماریا کر چاویں اللہ تاڑی عمر چ برکت پائے بڑے وڈے جملے نے میرے بچے آئے جے ایک ایک گل سمجھیا کرو پترو میں کڈی سونی گل سمجھا رہا سا میریاں بہناں بھی سن میرے ویر بھی دھیان نہ سن کڈے سونے تگدے پے جے دھیان نہ گل سن رہی انہاں کہا جناب رشتہ ہے کہندے بھیجیا کنے کہندے کملی والے نے کہندے کدے واسطے کہندا میرے واسطے اتوں مسئلہ کی ثابت ہویا کہ آپ بھی رشتہ ویکھن بندہ جا سکتا ہے بولو آپ بھی رشتہ ویکھن تے پھر ہون والے جوائی نو کار بٹھا بھی سکتا ہے تے آ ملے والے کئی ایڈے امترے نے جے کو جوائی نال آ جائیں انہاں پہلو ہی اٹی بٹی جوڑی ہو تو جو کرو پترو نہ گلا کرو بیٹھ جاؤ بڑے وڈے جملے نے بیٹا بیٹھ جانا تے آنا گل سن بڑے قیمتی جملے سی کیڑے پاسے لے گئے گل ایدا مطلب ہے رشتہ آپ بھی بندہ ویکھن تانوں کچھ نہیں آندے مولوی میں جواب دینا ہے رشتہ آپ بھی ویکھن جا سکتا ہے چلے اگلے کڈن جا سکتے نے تو ویکھن نہیں جا سکتا شریعت آندی ہے لڑکی لڑکے نو ویکھے لڑکا لڑکی نو ویکھے اے شریعت ہے کسے دے گھر دی گل نہیں کر رہا شریعت دی گل کر رہا ہے پر کنی دیر ویکھنا ہے انج اکھ بھر کے ویکھنا تے تھلے کر لینا شاپنگ کرنی جانا کیوں شاکر صاحب شاپنگ کر نہیں جانا آج ساڑھے علماء بیٹھے پوچھ لیا جے تانوں کالی ہے نا کڑی نال جوس جاس پین دی روزہ روزہ کھولن دی رکھن دی ہیلو سحری میں آپ نے کیا کھایا ہے آدھا سبحان اللہ ہاں میرا پوتے نا اللہ تیری عمر چ برکت پائے حضرات ایک دا بھی حل میرے کو لے گا ہے جہاں لڑکا کہندا میں لڑکی نال شاپنگ کرنے جانا نکاح تو پہلا ناصر مدنی علامہ شاکر صاحب عزیزی صاحب حضرت صاحب کس مرض دی دوا نے سانو گڈی چ بٹھا کے نال جاؤ نکاح پڑھا پھر شاپنگ کرا ساڈے کر جائز کیش کرا مولویاں نو پیسے جائز کراش کرا فیس جمع کرا نکاح دی تے کام سیدھا ہے اوے اسی تہاڈے دشمن آ منڈیو تسی مولویاں نو اپنا دشمن سمجھ گئے ائی تے تانوں حالت مسئلے سیدھے حل کڈ کے دے رہے ہیں کہ جن نے روزیاں چ کڑی نو پوچھنا نکاح تو بنا کہ آپ نے سحری میں کیا کھایا ہے پہلو نکاح پڑھائے پھر نال بیٹھ کے سحری کھائے ہیں ویکھ لو یہ ترسے پے نے مڑے سارے اللہ نہ بچیاں دی عمراں چ برکت پا دے اے میرے بچے نے اج میں مسئلے بڑے سمجھاونے نے لڑکی لڑکے نو ویکھ سکدی ہے لڑکا لڑکی نو ویکھ سکدا ہے پر ایتھے جنے رکھنی ہے جنوں اجازت ہے ویکھن دی اونوں نال نہیں لے جاندے اونوں وکھاوندے کوئی نہیں دیور نو اجازت نہیں اونوں رکشے چ باوندے نے نال جیٹھ نو اجازت نہیں اونوں نال لے جاندے نے جوائی نو اجازت نہیں اونوں نال لے جاندے بھنوئیے نو اجازت نہیں اونوں نال لے جاندے ہائے اللہ میری توبہ گڈی بھر کے لے جاندے نے وہ پھر ڈیلے پار پار کے ڈیلے پار پار ویکھ دے شریعت آندی ہے لڑکی لڑکے نو ویکھے لڑکا لڑکی نو تے ہور کوئی ویکھ سکدا کچھ کولو ویکھ سکدا ہے اللہ دی قسم ممی تیاں والا ہے میں تانوں ایک گل کراں جدو تی کمرے چ کلی دیے کہ اینو ویکھن آئے نے پھر باپ دیاں اکھاں چوں وی آنسو آ جاندے نے ماں دیاں اکھاں چوں وی آنسو آ جاندے اج میری تی نو ویکھن آئے نے حضرات کلمہ نبی دا پڑھیا اے تے ویکھن کناں نوں جاندے جے جنہاں نوں میرے نبی نے منع کیتا اے گھر آئی وی ویکھ نہیں سکدے تو اجے اگلی کچھ نہیں لگدی تو دے گھر وکھاون لے جاندے تیری عزت بنی وی ہوئے تے ویکھن دی اجازت تیری عزت بنی ہوئی ہوئے ویکھن دی اجازت نہیں پر تو ماں باپ دے سامنے پورا ٹبر کٹھا کر کے لے جانا ہے حضرات لڑکی دا باپ جاوے لڑکی دی ماں جاوے لڑکے دا باپ جاوے لڑکے دی ماں جاوے یہ صرف رشتہ ویکھ کے آؤ تے ہاں کر دن لڑکے نو ویرا تصویر وکھا دن ویڈیو کال وکھا دن یہ لڑکا سمجھ جاوے تے لڑکی سمجھ جاوے زندگی دونوں بچیاں گزارنی ہے اج نملہ جی نوٹ کرے نکتا ہو حضرات بڑے
वड्डे जुमले ने। जिन्हें रखनी है उन्होंने वेखण नहीं देंदे ते जिन्ना वेखनी नहीं उन्होंने लिजा के नाल विखाउंदे ने। जानना है जिदन धी नूं वेखण आउंदे ने बाप कमरे च रो पैंदा है कि आ मेरी धी है 20 साल सांभीए अज तुसी वेखण आए जे। अल्लाह दी कसमे जदों सारा टब्बर वे एक मैनू बच्ची ने फोन किया अदी मौलवी साहब मैं अक गई हां लोकां दे सामने आया के कहंदी 5-7 रिश्ते वेखण वाले आए ने मैं लोकां नूं कदी चेहरा नहीं विखाया वो सारी वेख के चले। कहंदी मैं पर्दा कर कर मर गई ये बड़ा मुश्किल बला था। मैं 4 धीआं दा बाप रो रहे हैं इस मुआशरे च जीना बहुत मुश्किल। सब तो ज्यादा उलमा अपनी धीआं दी हिफाजत करते और ये मुआशरे पे रहना कितना मुश्किल। बोलो जड़ियां धीआं तज्जद गुजार होन पर्देदार होन ते उन्होंने ऐसे रिश्ते वेखण होन जिन्होंने जास्ती नहीं ते दसो मेरे दोस्तों असी की शरीयत नूं मन्नीए। फातिमा तू ज़हरा दे कफन ते गैर दी नजर नहीं पई और अज साडे घर रब्बा एक ही नेरी भुल गई है तेरी खलकत तेनू भुल गई है विच शहरां लोकां वेखीए मुसलम दी इज्जत रुल गई है। जिन्हां रिश्तियां नूं हुक्म ही नहीं वेखण दा भी वेखण आउंदे कलमा पढ़ के दसो आउंदे ने कि नहीं आउंदे। बल्कि मैं तुहानूं अज फतवा देना है जिहड़ा तुहाडा रिश्तेदार रुस्से इस गल तो कि मैनू नाल नहीं खड़िया वो तेरे नाल नहीं रुस्सिया मुस्तफा नाल रुस्सिया। जिहड़ा कहे ना भी मैनू नाल नहीं खड़िया ते मैं रुस्सिया वो डायरैक्ट नबी पाक नाल रुस्सिया क्योंकि पाबंदी ते मुस्तफा ने लाई पाबंदी ते हज़रत साहब मुस्तफा ने लाई है। और बोलो शरीयत ने पाबंदी लाई इच साडा तुहाडा कसूर है। आ किन्ने मेरे मुंडे चन्न मक्खन बैठे सुनिए इन्हें रिश्ता वेखना अंदर वड़ गया बैठ गया जिदे कर बेरी ओवन वट्टे आउंदे ने निकाह दा पैगाम डायरैक्ट दे दिया करो बेटा मोबाइल छोड़ गुफ्तगू सुन ध्यान दे नाल तेनू की चुवाई लड़दी तू घड़ी घड़ी पीछे मोबाइल घुमाउना गुफ्तगू सुन जरा ध्यान नाल। बड़े कीमती लम्हे एक एक जुमला अपने दिल विच लैके जाना है। मौलवी इंज दे मौजू खोल के बयान नहीं करते। नासर मदनी ना डरदा किसी कोल मैं गवर्नर कोल बैठा वां गल सीधी करना है। हाँ सुनिए आ लोकी मैनूं आंदे तुसीं गवर्नर को की लैण गए और मेरी वीडियो वेखी वो मेरी गड्डी तक छड्डण आए गवर्नर साहब ते मैं उत्थे खलो के भी कहा मोहम्मद अरबी दे सफीर बन जाओ। तुसीं आवाज सुनी है ना सारे मैं कहा तबलीग करो हजूर दे दीन दे सफीर बन जाओ। हजरात मैं गवर्नर को भी बवां ते गल दीन दी करना है वजीरां कोल बवां ते गल दीन दी करना है राणा सनाउल्ला साहब कोल बैठा ते गल दीन दी करना है लाजी नबीला कोल बैठा गल दीन दी करना है जिन्नी देर बैठा गल्लां अल्लाह रसूल दियां करना है। हजरात जितने बैठे पुलिस कोल बवां गल्लां दीन दियां करना है अफसरां कोल बवां गल्लां दीन दियां करना है बिजनेसमैनां कोल बवां गल्लां दीन दियां करना है। मेरी उम्र लंघ गई दीन बयान करदियां 28 साल हो गए मैनूं दीन सुना दिया 1200 मस्जिद पूरे मुल्क में खड़ी कर दी थी जाल बिछा दिता मुस्तफा दे दीन दियां मस्जिदां दा। हजरात जुमला सुनिए जरा ध्यान दे नाल बड़ा ईमान वाला जुमला है जे पल्ले बन लवे अल्लाह तेरी मेरी बात लेखे ला लवे। आंदे ने कर्मा वालिए रिश्ता मैं वेख लिया मैनू मुंडा समझ नहीं आया पर भेजन वाला कमली वाला ही ते वीरा बीवी नू कहंदा तू ही वेख ला। ये भी नुकता मिल गया कि बीवी दे मशवरे तो बिना रिश्ता करना ते कई बंदे लै हुण मैं बुढ़ी नूं पुछां ते ना पुछ फिर सारी उम्र बुढ़ी तेनू पुछेगी। हाँ तेनू तो जरूर पुछेगी और किसी ने पूछे ना पूछे तेनू जरूर पूछेगी क्योंकि तेनू बहुत ही चुवाई लड़ती है। अल्लाह अकबर जिन्हें तेनू गुड़ती दी होनी वो आप बड़ी वड्डी ऐटम होनी है ताइयां तेरियां आदतां उधर नूं तुर पईयां ने। अल्लाह तेरी उम्र च बरकत पाए गल बड़ी वड्डी है सुनने वाली सी। हजरात नुकता समझ आ गया है बियां बीवी नाल मशवरा करे बीवी खामद नाल मशवरा करे। सुनो अज मसले ध्यान नाल लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना मेरे पैगंबर दी जिंदगी नूं नमूना मनो। ये सियाबी बैठा है ते ख्याबी अपनी बीवी नूं कह रहा है कर्मा वाली वेख सकदी है उन्हें क्या कर्मा वाले मैनू भी समझ लेगी लड़की का रंग सोना है लड़के का रंग बराबर नहीं आंदी है मैनू भी समझ लेगी। जदों जवाब देन लगे ते बेटी बोल पे कहंदी बाबा
تانوں بھی سمجھ نہیں میری ماں نوں بھی سمجھ نہیں پر مینوں سمجھ آ گئی ہے کہندے تیے نہ رنگ ویکھیا نہ ٹنگ ویکھیا نہ چولہا ویکھیا نہ کلا ویکھیا آندی اے سونیا بابا جدے کہن تے بن ویکھیا رب من سکدی ہے او دے کہن تے بن ویکھیا لاڑا کیوں نہیں من سکدی کہندے ابا جی او دا کاروبار نہیں ویکھیا تے کوئی گل تے نالے اگلی گل بڑی وڈی ہے کہندی ابا جی جس نبی نے بھیجیا ہے انہیں مینوں کلمے والی دھی بنایا ہے پیو بھی دھیاں دے بوئے تے پیڑے بھیج سکدا ہے جڑا کافراں دیاں دھیاں دا برا نہیں تکدا اپنی کلمے والی دھی دے بوئے تے پیڑا مرد کیویں بھیج سکدا ہے کہندی ابا جی مینوں سمجھ کہندی میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے پر اس کو بیچنے والا تو 14ویں کا چاند ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ جے تو سبحان اللہ نہیں کرنی میں چلا میرے منا بھی لے آئی یار بڑی گل ہے قسمیں تانوں واقعی پیار ہے لو یو علامہ صاحب اتھے آؤ تسی دور دور پھر رہے لو یو میرا چان ہے تھینک یو سو مچ ہاں لو یو میرا چان اللہ تاڑی عمر چے برکت فرمائے میرے بچیا تینوں میرے نال پیار ہے جا ساری عمر تیری بیگم تینوں بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کہے پتر میں نے تینوں دعائی دینی ہے بھی میرے چان آئے نے بڑا پیار کر دے اللہ انہاں چناں دی عمر چے برکت پا دے توجہ اور پترو اچھا میں تے ایک نقطہ بیان کرنا ہے نبی پاک نے حکم نہیں سی دیتا بھی ضرور کرنا ہے اچھی بولو حکم حضرت میں اتھے ایک اس بیٹی نے سلوٹ مارنا ہے آئی سلوٹ یو میری اتیے تو نبی پاک دا کنہ ادب احترام کیتا ہے اسی تیانے اسی حضور دا بڑا ادب کرنے میں کہا کرنے تم دستا ہے چلیا نبی دے یارہ نے صحابہ نے صحابیات نے ادب رسول کیتا ہے حجر رسول حکم نہیں دیتا صرف 10 پائیے کہ ادھر رشتہ ہے انہیں کہا بابا اے منڈا ہون والا رنگ دا کالا ہے پر انہوں پہ جن والا تے کملی والا ہے نا ہن میں جدو اشارہ کرا سبحان اللہ پڑھنی میں نے یا اللہ جڑا تیرے نبی دی عزت دار دھی دی شان سن کے سبحان اللہ لی وائی نہ چکے انہوں فجر تو پہلے چوک ہن میں دوبارہ شیر پڑھا گا نا پھر تاڑی واج چیک کرنی ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے پر اس کو بیچنے والا تو 14ویں کا چاند ہے ہائے اللہ عمر چے برکت پائے چس آ گئی ہے میرا یار اندر قسمیں دلاں آج تے میرا دل جت لیا تسی قسمیں ٹھنڈ پاتی ماشاءاللہ اللہ برکت دے بڑی دیر کر دی مہربان آتے آتے اللہ تاڑی عمر چ برکت پائے انج دے چان ہون نا مولوی دے چہرے لال ہو جاندے نے اے چان مکھنے اللہ برکت دے صحت علی کئی وے حساب لا رہے نے مولوی نو تو کنے ہو گئے نے اللہ برکت دے لو یو پہلی دفعہ ماشاءاللہ جی اللہ برکت دے سنت اللہ صحت دے انشاءاللہ کیوں نہیں حضرات ماشاءاللہ ماشاءاللہ وہ تو تین تو میں ادھر آ میرے کو بھی آئے یہ بچہ ہے نا پیار کرتے ہیں اللہ انہاں دی عمر چ برکت پائے توجہ کرو بچے توجہ میں نے مانا رنگ کالا سنو منڈیو اوے تہاڈا ماں پیو رشتہ کراوے تے اندے ڈونٹ ٹچ می لائف اس کا کلر مجھ سے میچ نہیں کرتا میں سنیپ دا فلٹر پرا کر تیرا میچ کردا ہے سنیپ دا فلٹر لا کے گلا کرنا ہے مینوں لائک دو مینوں شیئر کرو ہاں جی توجہ بڑا وڈا جملہ بیٹے چموش کے گفتگو سننی نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے میں صدقے جاواں اس لڑکی نے کیا میں نے مانا رنگ کالا حسن میں بھی مات ہے
پر اس کو بھیجنے والا تو 14ویں کا چاند ہے کہہ دیے ماں کو جی او میرا محبوب سونا ہے ماں کو جی او میرا مرشدی سونا ہے تے میں سونے سنگ لائی صدقے جاوا اوے اس سونے کول او جنہ کچھ نال نبھائی کیا منظر ہوئے گا نہ رنگ ویکھیا نہ چلہ ویکھیا نہ کلا ویکھیا پھر بھیجن والا کملی والا ویکھیا ہے کہ نہیں ان پر قربان او منڈیوں مل کے پیار نہ جوانیاں وارنیاں مصطفیٰ تو وارو اینا دنیا داراں تے اپنی جوانی برباد نہ کر جند لا مدنی دے نائے مکوی تے جانی ہے جند لا مدنی دے نائے تے جانی ہے سارے پڑھو پترو آپس سے گلہ نہیں کریں بلیا میں ماراں گا توجہ کر اللہ تیری عمر چے برکت فرمائے پلے بندے بڑے خطرناک ہوندے نے میرا چاند دھیان کر جنہیں میرے چاند ذرا توجہ میرے وال جند لا مدنی دینا پڑھو جند لا جڑا زور دے نا اپنی جان لاؤنا چاہتا ذرا اکرم مل کے پڑھو میں ویکھا کنہ دی جان کدے کدے کولے پتہ لگے جند لا مدنی دینا اے اجوی تے جانی ہاں دنیا دے لوگوں ایتھے تھوڑیاں جے کمن چھتر پھر کئیاں مولویاں کہہ ساڑا ختم نبوت والے مولویاں نہ کوئی رشتہ داری نہیں ڈب کے مر جاؤ آج ناصر مدنی ہر دور چ گجدا ہے سانو مصطفیٰ نال محبت اللہ دا ڈارے تاجدار ختم نبوت اوہ ماں دے دو دی طاقت لا زور لو آن کو آن ویکھو مصطفیٰ علی کڑا نہیں بولتا غیرت مند بولن گے بغیرتاں اپنی کوئی رشتہ داری نہیں اچھی بولو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تین دو تین برا کہی جاؤ تاجدار ختم نبوت بیلو بولن دے نے کہ نہیں بولن دے آج زندہ عبدالمنان عزیز صاحب اللہ تعالیٰ برکت دوے ٹھنڈ پاتی جے سارے بولو تاجدار ختم نبوت نہ مل کے پڑھنا نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ موسیٰ رسالت پہ مر مٹنے والے ہیں نہ موسیٰ صحابہ پہ مر مٹنے والے ہیں نہ موسیٰ شریعت پہ مر مٹنے والے ہیں نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ موسیٰ رسالت پہ مر مٹنے والے ہیں تاجدار ختم نبوت ہم ختم نبوت کی تحریک چلائیں گے ہم ختم نبوت کی تحریک چلائیں گے ہم دین محمد کو اس تخت پہ لائیں گے پاکستان کا مطلب کیا ہاں پاکستان کا مطلب کیا مل کے پڑھے پاکستان کا مطلب کیا ہاں میں کہنا دستور ریاست کیا ہوگا تم نے کہنا محمد رسول اللہ دستور ریاست کیا ہوگا
جڑے چاہتے ہیں کہ حضور دا دین تخت تے آوے کرا اچھی کہنا ہے دستور ریاست کیا ہوگا؟ سارے بولو اپنے منہ لفظ محمد رسول اللہ کڈو، دستور ریاست کیا ہوگا؟ پھر بولے دستور ریاست کیا ہوگا؟ ہاں ہاں حضور کی محبت میں بولو دستور ریاست کیا ہوگا؟ ہاں ہاں شرک ہوگا یہ معلوم، جیتا کون اور ہارا کون، انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کوئی کام۔ ہاں ہاں میرے بھائیو یہ بات یاد رکھ لو، جڑا اللہ رسول نال وفادار ہوئے گا قیامت نو دا ہی بیڑا پار ہوئے گا۔ دنیا دی زندگی تے گزری جانی، چنگی مندی تے گزری جانی، بادشاہاں دی بھی گزر گئی، فقیراں دی بھی گزر گئی، پر قیامت نو دعا کر اللہ قیامت دی مندی نہ بنائے، ایتھوں دی تے جویں دی بھی لنگ جانی، اصل تے قبر تو زندگی شروع ہونی۔ حضر نبی دا او کی جانن او جڑے دنیا دار کمینے، حضر نبی دا او جانن والے تے سونگے وچ مدینے، قدر بلادا ہو گرجی کی جامع اور مردے کھاون والی، قدر بلادا او بلبل جانے تے صاف دماغا والی، حضر یوسف دا معلوم ہویا تے بھائیاں مصر گیا، قدر یوسف دا معلوم ہویا تے بھائیاں مصر گیا قدر نبی دا معلوم ہو سی تے قبراں وچ گیا قدر نبی دا معلوم ہو سی تے قبراں وچ پیا قدر پانی دا مچھلی جانے تے جا جانے مرغا بھی قدر نبی دا ہوئے اللہ جانے تے جا جانے اصحابی، قدر تے انہوں نے جانی مصطفیٰ، اسا تے صرف گلی باتی سچائی چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے، ہم تو کاغذ کے پھول ہیں۔ حضرات سنیں میں شعر پڑھاں گا، مل کے پڑھنا، انہیں کیا تنوار دیواں میں منوار دیواں، پڑھو تنوار دیواں، تسی ایتھے زبانہ نہیں وارن دے، تسی کٹھا وارنا کچھ ہے، سارے مل کے پڑھو تنوار دیواں۔ اتنا اجتماع ہے جے کدی تو سارے رل کے پڑھ لو نا اللہ دی قسم سرور آ جائے، سارے پڑھو مل کے پڑھ لو تنوار دیواں، سارے میرے پتر پڑھ دینے سوے سور، سارے پڑھا تنوار دیواں،
پہلا کالی چادر والیا تو پڑھدا نہیں ادھر ویکھدا میں میرا چن سرا سارا پڑھنا ہے تنوار دیواں پہلو میرے کو سیکھ لو پھر تسی نال پڑھنا جدو میں چویں پڑھا نا اونج پڑھنا ہے یہ موبائل چھوڑے اور گفتگو سن مل کے پڑھنا تنوار دیواں میں منوار جدو میں تن کواں نا تو اگلا لفظ تسی پڑھنا ہے من کیونکہ یہ دل جدو مصطفیٰ تو وارو گے نا پھر اللہ دا حکم پورا ہونا ہے اللہ آندا سر میرے تابع کر دے دل میرے یار دے تابع کر دے سر کدے اگے جھکاونا ہے اللہ کے جھکاونا آ میرا یار ہے عامر بیکری والا غازی آباد میں انہوں ایک گل سمجھانا ہونا ہے بس اللہ دے نام دا چھڈی نا ہور کہے دے نام دا دمین تے جا ساری عمر بیڑا پار رہے تے او اللہ پاک نے انہیں رنگ لائے نے ہن جڑا مولوی لنگ دا او دی بیکری اگے کھلو کے لنگ دے تے کی وجہ جڑا اللہ والیاں نال نسبت کر لیندا اللہ کدی کاٹا نہیں پھیر دیندا جی آوے شاکر صاحب عمر فروخ شاکر صاحب ہوتے تھے دو شاکر نے ایک ادھر بیٹھا ایک ادھر بیٹھا پورا نام حضرت دا کی نام سی لاما سلیم شاکر صاحب تے عمر فروخ شاکر صاحب ہاں جی جنہیں میرے چان مکھن بیٹھے نا توجہ پتر بیٹھ جاؤ بیٹھ جا توجہ میرے وال جنہیں بیٹھے ایمان والا جملہ ہے لبی اکرا مسجد چ گونج پوے مٹھی واچ مل کے پڑھنا تنوار دیواں میں آہا قسم دل جت لے آوے صدقے جاواں زیدی صاحب کڈی مٹھی آواز ہے ذرا دوبارہ پڑھنا تایا سب نے تنوار دیواں منوار دیواں مدینے دے چھن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں سوہنے دی جتی تو پگوار دیواں اللہ جنہیں بیٹھنے حضور دا دیدار نصیب فرما اللہ جڑے ہولی بول دے نے انہوں بھی دیدار نصیب فرما اللہ جڑے ہولی بول دے نے ایک وارا نصیب فرما تے جڑے مولا بہتا بول دے نے انہوں اینا دیدار ہوئے کہ آکھن سفنے دے وچ مینوں ماخی ملیا تے میں گل وچ پالیاں باواں تے ڈر دی ماری میں اکھ نہ کھولا کتے متا گھیر بچھڑ نہ جاواں اللہ انہاں نوں اتنا لمبا دیدار نصیب فرما اللہ تن برکت دے صحت والی زندگی دے تیری ساری عمر تینوں چھوٹا گوشت کھوائے روبی دے نیڑے نہ لے جائے میں تو دعائی دے سکتا حضرات سنیے جتنا مجمع بیٹھا ہے بیٹھا بیٹھ جائے گفتگو سنے ہیں دیئے بڑے پیار نہ نارک سنگی نو یارا سنگے موتیاں چوبے چگائے کھارے کو مٹھے نہ بہو پاوے سیا منے گڑ پائے تمہیں کدی او تربو یار دی عمر چ برکت پائے ٹھل پہ جے جتنے یہ میرے چان مکھن ہے نا اللہ دی توجہ حضرات مصطفیٰ دے چوکیدار جے حملی والے محبوب دے چوکیدار بیٹھے کہنے لگی سونیا بابا میں رشتہ تے اتھی کرنا ہے ان بھیجن والا تے کملی والا
ایڈا سونا محبوب قرآن کہندا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ جاندا شیرا مصطفیٰ دا کنا پیارا کہندی ہے بڑے پیار نال کیا ہوئے گا مکھ چند بدر شاہ شانی ہے متھے چمک دلاٹ نورانی ہے کالی زلفت اکھ مستانی ہے مخمور کیاں ہنمت بریاں اس صورت نو میں جانا کھاں پڑھو اس صورت نو میں اوہ منڈے موبائل تے جانو مانو کر دے جے تھے جان کو وطن سواب بھی لبے النبی اولاو اللہ میرے بچے دی عمر چے برکت پائے چان مکھن ساری عمر بیگم تینو بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کہہ کے بلائے میرے چان جنو اللہ یاتیاں دے وے صحت علی زندگی دے وے اللہ میرے سارے چنان اپنی بارگاہ چے قبول فرمائے اچھا جملہ النبی اولاو بالمؤمنین من انفسہم اپنی جان تو ود نبی نو عزیز منائے سارے مل کے پڑھو پیار نہ اس صورت نو میں جان اچھا جڑا حضور نو جان کہنا چاہتا ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے ماشاءاللہ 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 اللہ دی قسمیں دلی جیت لے اللہ برکت رہا پیار لے میرا پوت ماشاءاللہ اللہ برکت اللہ تینو صحت علی زندگی دے نظر بات تو بچائے ہاں توجہ میرے وال جنہ میرا چان مکھن آیا ہی لبی حضور نال اچھا کال سنو جے تسی نات نہیں نہ پڑھنی تو میں چلا پھر میرا تاڑا رشتہ قدر لاویو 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 ہاتھ کھڑے کر کے نات پڑھنی ہے مل کے اس صورت نو میں اکو جا لفظ کہنا ذرا مل کے اس صورت نو میں اچھا یار گال سنو آپ پاسا میرا تے آپ پاسا مولی سلیم شاکر تے عمر فروغ شاکر دا آپ میرا تے عزیزی صاحب دا کی نام تھی حافظ تو ساری میرے پارٹی میری ہے وہ بھی میرے نے پر میں آج مقابلہ نیکی چکراؤنا ہے سب نے پڑھنا لے بھی پتروں اور آواز چکنی ہے ذرا لے بھی تڑا سڑا پیڑ پہ گیا مقابلہ ہے اس صورت نو میں ہاں جان آنکھو اچھی ذرا آواز چکو ادھر کم بد گیا ہے اس صورت نو میں جان آنکھاں کے جانے جہان آنکھاں سچ آنکھاں دے رب دے شان آنکھاں جس شان تو شانہ سب بڑیاں اللہ جاندہ قسمیں دل جت لے آئی اور میں کہنا ہونا میں جدو کملی والے محبوب دی گال آ جاوے تے بیٹی کی کہندی ہے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے دنیا دے سارے پسوڑے نو چھڑ دے پر محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا پڑھو محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جنا چر محمدی اشارہ نہیں ہونا میرے آقا نے کہنا آنا محمد میں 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 محمد آمنا دا جایا جلدی کھول دروازہ میں سارا کاڑا سائی وال چیچا وطنی ہڑپا کسو وال ملتان سارا چیچا وطنی نال لے آیا آگے جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے اور اللہ جاندہ میرا نبی کون ہے
اللہ دی قسم ایتھے مائی ہندوستان چ رولا پاؤندی میرا منڈا نہیں لبدا میں کیا مائیے سچی ہے تینوں ایتھے منڈا نہیں لبدا تے قیامت نو بڑیا کہنا ہے سانو بھی نہیں لبدے جنہاں لارا لایا سی میں کہ آپ لبن گئے ہونے اللہ نے کہنا ہے اج کسے نہیں لبنا جنوں بھی لبنا ہے آمنہ دا لال ہی لبنا ہے یہ نا مولوی عمر فاروق دا رنگ سیوا کو پاکدا پیا اللہ عمر چ برکت پائے مجھے لگتا ہے بڑھی کو دکھ نہیں ہے گا یہ بندیاں دے رنگ ہی اڈے رہتے ہیں اللہ پائی سوکھ ہی رکھے کہو آمین رکھو اشفیق دا نواں بیاہ ہویا اللہ انہوں سوکھ رکھے توجہ آجا میرا پتر آجا رستہ دے میرے پوت نو ادھر آ ماں شکرے جائے ادھر آ جپا پا جپا آجا تو ڈبل کر دے یہ میرا پوت ہے ماشا اللہ اپنے پاپا سے اور لے کر آؤ یہ میرا چاہنے کا بچے نے پیار کر دینے حضرات اللہ اس بچے نظر بات تو بچائے توجہ میرے وال جملہ سننے والا ہے حضور دی شان بڑے بڑے اتھے لکھے جان گے دینا حشرن سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے مدنی نے رب نو منا لینا اس امت دے گناہگارانو چیچا وطنی دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا بکواس کرتا ہے کہ حضور کو اپنے جیسا مانتے حتی ڈی ایسی دی تیسی جڑا نبی نو اپنے ورگا مننے چھوٹے لا دیاں گے موچھے پا دیاں گے گٹر سے تم دیاں گے سر من دیاں گے اور کھٹی پوچھ دیاں گے منجی ٹھوک دیاں گے ہاں ایتھو ٹھوک کے ٹریمپ کل پچا دیاں گے پوت تو جوش میں چاہ گیا ماں حضرات حضور دی شان ساڑھے کو سنو کون کہتا کہ یہ اپنے جیسا مانتے ہیں ہمارا عقیدہ نوٹ کریں لکھیں بڑے بڑے جملے کہنے لگاؤ جتے کل نبیان نے نہ کرنی جتے کل نبیان نے نہ کرنی میرے پیر نے ہوتے ہاں کرنی میرے مدنی نے ہوتے ہاں کرنی میرے مدنی نے ہوتے ہاں کرنی میرے آقا نے ہوتے ہاں کرنی چک چک یڈیاں لوکی ویکھن گے کیڑا شاہنا مالا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے جھنڈا حمد والا اٹھا لینا اور جدو کملی والے نے ہوتے کڑے ہونا ہوتے پھر لہن ہونا میں سب سے اولا او اللہ ہمارا نبی سب سے اولا او اللہ جڑا نہ بولے بے ایمان ہے اپنے مولا کا پیارا چاند بدلے سے نکلا ہمارا نبی دونوں عالم کا دلہا ہمارا نبی خلق سے اور سب رسولوں سے آلہ سب ساؤنڈ والے ادھر آواز چک جی میں حکومت نے آلو والے چکے ہیں آواز چک سب رسولوں سے آلہ اچھا یار کر سنو لیڈیز اینڈ جینٹس مین حضرات ایک بات ذرا دھیان سے سننے توجہ سبھی سے رابطے ڈسکنیکٹ کر کے ذرا اللہ رسول کے ساتھ محبت کے ساتھ ٹیچ ہو کے بات سنیں حضرات
ماشاءاللہ ماشاءاللہ، اللہ برکت دے پتر، اللہ برکت، صحت والی زندگی دے۔ یہ نوٹ چھوٹا ہے، پوتو بھی لے آؤ۔ حجت توجہ حضرات، جیڑا ختم نبوت دا منکر ہے، اے شیر جیڑا میں اگلا پڑھنا ہے انہوں پینی جے پھنڈ، تے جیڑا حضور دا غلام بیٹھا ختم نبوت دا چوکیدار انہوں پینی جے ٹھنڈ۔ میں ویکھنا ہے ایتھے ٹھنڈ والے کنے تے پھنڈ والے کنے نے۔ توجہ میں شیر پڑھنا ہے، جدوں میں انج اشارہ کراں اینی اچھی سبحان اللہ نکلے، پتہ لگے بلال کولیا تے بولیا، خبیب سوری تے بولیا، حسین کربلا چ بولیا، تے اج حضور دا عاشق ایتھے بولیا ہے۔ میں شیر پڑھاں گا تانوں سمجھ آ جوں، جدوں میں اشارہ کراں تو سبحان اللہ کہنا ہے۔ اتنے تارے کھیلے کتنے ڈوب گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی۔ اے مرزیاں نو بڑی وڈی چانڈ پئی ہے، بڑے بڑے آن گے ڈب جان گے۔ اللہ عمر چ برکت پائے، چشمے بدور، اللہ تینوں صحت والی زندگی دے۔ ہاں توجہ ہاں پترو، حضور نال پیار کر دے۔ یوں تو سارے نبی محترم ہیں، میرے آقا کا منصب جدا ہے، کے رتبے کی حد کیا بیان، میرے آقا کا رتبہ جدا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے۔ مفتی اصغر سے پڑھا ہے، شیخ ہزاروی صابر سے پڑھا ہے، ایک اللہ ہی ان سے بڑا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے، ایک اللہ ہی ان سے، ہاں ہاں اونچی بولو، ایک اللہ ہی ان سے۔ ساریاں سیما کر دو، اے نہیں جے چلنیاں، محمدی سم قبر چپا لو، اے نیٹ ورک قبر چ بھی چلنا، حشر چ بھی چلنا، جنت چ بھی چلنا۔ محمدی سم پالو، محمدی سم، حضور دا نیٹ ورک قبر چ بھی چلنا تے حشر چ بھی چلنا ہے۔ اسا مصطفی اونوں منیا جدی رب ایتھے بھی مننے تے اوتھے بھی مننے، اسا نبی مننے ہی انہوں جدی رب ایتھے بھی مننے تے اوتھے بھی مننے۔ ہاں جی توجہ، جنہیں میرے چاند آئے، نبی پاک نے فرمایا اس گھر انصاریاں دے چلے جا، ادھر گیا نا تے رشتے دی نہ ہو، تے بیٹی نے کہا نا میں تینوں جان نہیں دینا، مصطفیٰ نے بھیجے۔ ہاں جدے ویلے بیٹی نے گل کیتی، باپ کہندا ٹھیک ہے تو راضی ہے، دسی بھی راضی۔ وہ چلے گئے نا مصطفیٰ کو سیاپی، توجہ بھئی رضی اللہ تعالیٰ عنہ، تے کہندے نے سونیا نبی پاک میں کھنا گل بنی، ایتھے تے رشتے کراؤن والے نو بائی پاس کر دیندے نے، اور بولو بھئی جنہیں رشتہ کرایا ہوندا نو اندر انہوں پاسے کرو۔ ہن رشتہ نبی پاک نے کرایا سی، بھیجیا مصطفیٰ نے سی، وہ سیابی آن کہندا سونیا رشتے دی خیر پہ گئی ہے، اللہ برکت دے، اللہ میرے یار میں صحت والی زندگی دے، چادر بڑی سونی لئی ہے ماشاءاللہ، اللہ قبول فرمائے۔ بچوں میرے وال توجہ، حضرات بڑی بڑی میں گل سمجھاونی ہے، تسی حضور دے چوکیدار بیٹھے ہو، مصطفیٰ دے منن والے بیٹھے ہو، میں تانوں گل سمجھاونی طریقے نال۔ وہ گیا کہندا سونیا رشتے دی گل پوچھی لئی، تسی دس دواں جے تے ہوندا میں سس سہرے تے میرا پروگرام گیا سی،
फटे ते सी काम सोने वो ते गल बनी है जिहड़ी धी सी ना उन्हां दी वो तुहाडे मनन वाली सी। मापिया ने कहा रंग दा काला सानू समझ नहीं आया, मगर उस धी ने कहा रंग दा काला पर भेजन वाला ते कमली वाला है ना। ते कहते सोने उन्हें जी गल कही मैं तुहानू दस देना। आप फरमाते ने दस कहंदी है मैंने माना रंग काला हुस्न में भी मात है, पर इसको बेचने वाला तो 14वीं का चाँद है। नबी को देख कर दाई सरूर से बोली, हलीमा गोद में लेकर हजूर से बोली मैं वारी वारी जा तू किन्ना सोना है। पढ़ो मैं वारी वारी जा तू किन्ना यार हजूर ने सोना कहो मैनू ठंड पवे। मैं वारी वारी जा तू किन्ना तेरे जिया होर ना कोई होना है। गल ए मदनी सार जग नू सना, गल ए नासर सार जग नू सना, गल ए शाकर सार जग नू सना, गल ए अजीजी सार जग नू सना, गल ए मदनी सार जग नू सना। सोने जैसा जग विच आया कोई ना, एहो नारा असा गली गली लाउना है। मैं वारी वारी जा तू कितना सोना है। नबी पाक ने फरमाया अच्छा। उन्हें कहा भी जो हजूर ने करता ठीक है। कहंदे आपने मैं दुआ वाले हाथ चुके ना वाला सौ का योती कर रब्बू का फतरदा। अल्लाह आंदा मैं अपने नबी दी मोड़दा ही नहीं, सोना मंगे मैं राजी रखना। अल्लाह दा वादा तुसा आख दिओ असा मोड़ना नहीं, असा दिल महबूब दा तोड़ना नहीं। हाँ मेरे कमली वाले महबूब ने क्या मौला इस जोड़े दे रिज़्क विच बरकत रखी। हजरात तारीख ने लिखिया है मदीने च लोकां दे घरां च रोटियां बोटियां मुक जांदियां सी, पर जिन्हें नबी पाक दे भेजे हुए रिश्ते नूं ना नहीं कीती इस जोड़े दे घर विचों ना बोटियां मुकियां ना कदी रोटियां मुकियां सी। हजूर दी दवा ऐसी लगी कि ना रोटियां मुकियां ते ना बोटियां मुकियां। ते इत्थे हुण मां प्यो कहना पुत्र रिश्ता कर दो, मेरी जिंदगी का मसला है, मैंने प्रॉमिस की है मैं मर जाऊंगा, मैं चूहे मर गोली खा लूंगा तो खाला उन्हें होर लग जाएगा। चुप करके बैठो, गुफ्तगू तुसीं उदों दी पुत्र लाला लाला लाई है अपनी तकरीर दे विच। चुप करके बहुत जरूरत तो ज्यादा कल नहीं बनी दा मैं तेरी हुण 1 मिनट चला कर फड़ा देनी है, थोचो रखनी और ध्यान रखना ही मेरी तेरे नजर ही है। हजरात मदीने वाले महबूब की शान क्या कहने, नबियां दा सरदार है, इमाम लंबिया है और कमली वाला महबूब कोई आम नहीं है। हजूर की शान ही बड़ी ऊंची है। मुस्तफा ने दवा की थी ते आ मैं नासर मदनी 1500 साल बाद वाकया सुना रहा है कि वो घर च ना रोटियां मुकियां ते ना बोटियां मुकियां। अच्छा यार मैं एक गल करा, हजरत जेड़ा सिर्फ नबी पाक ने भेजा हो ते इन्नी इज्जत दवे ते अदबे रसूल करे ते जिदे वल नबी ने हुक्मन भेजा हो क्या शान होएगी। जिन्हें हुक्मन नहीं भेजा ते धी ने अदब किया तो तारीख बन गई ते दीन दा हिस्सा बन गई। ते जिन्हों नबी पाक ने हुक्मन किया वे कि इंज करना है तो उन्हें किया वे फिर अजर कितना मिलया होया। एक छोटी मिसाल, एक सहाबी ना नबी पाक दी महफिल च बैठा ते मुस्तफा ने फरमाया जाओ फलानी जगह जहाद करन जाना है। जड़ियां कौमां जहाद नहीं ना करदियां अज छित्र खा रही। ट्रैंप आंदा मैं 8 मुल्कां दी जंग रकाई, हुण साडे फील्ड मार्शल नूं कह रहा है, साडे शहबाज शरीफ साहब नूं कह रहा है, साडे फील्ड मार्शल नूं कह रहा है मेरा चंद मेरा मक्खन मेरी मलाई आराम नूं समझाई, मैनूं छितरां तो बचाई, इज्जत ना वापस कलाई। हैं
عزت نال واپس کلائی میری جان چھڑائی اسرائیل دے مگر لگ کے میں آ گیا ہی ہن میری جان چھڑائی ہیں مینوں پولے کٹ پوائی میرے جہاز کٹ ڈگوائی ساڈا فیصلہ کرائی ہے لکیا نہیں پاکستان کی ہے اب ویکھو پاکستان پوری دنیا دے معاملے دا فیصلہ کرا رہا ہے سپر پاور امریکہ بنیا پھردا سی تے او آندا سی میں ساری دنیا نو چھتر مارنے میں ایران تے تد راضی ہے ایران نے ساری دنیا دے بدماش نو چھتر ٹھوکے نے ہاں ہاں او گل سن لو نکے ہوندیاں میں گل سنی سی چودھری دی 100 تے ماڑے دی 1 تسی گل سنی سی چوری دی 100 تے او تو بھی بھاری ہے انہیں پتا ہوں ماڑے میں مریا تے ہے پر کہاں گا تو کئی میں چودھری ٹھوکی تھی ایران ہے ماڑا ہے امریکہ بدماش ہے پر ایران نے جڑے چھتر ٹھوک دیتے نے انہیں دنیا نو دستا ہے بلڈنگاں بناؤن چ عزت نہیں مزائل بناؤن چ عزت ہے ہاں سرمایہ چ عزت نہیں گی ہتھیار بناؤن چ عزت ہے پتر سرمایہ کنجرا کو بھی بڑا ہوندا ہے سرمایہ چ نہیں پتر ٹھا ٹھا اسلام نے کیا اپنی قوت تیار رکھو بولو اسلام نے کی کیا ہے اپنی افرادی قوت بھی تے ٹیکنالوجی والی قوت بھی تاکہ تو ہن ویکھو مودی نے ساڈے تے حملہ کیتا ساڈے فوج نے 4 گھنٹیاں چ نانی یاد کراتی انہوں پتہ نہیں ساڈے کول تے ہے بھی نانی یاد کرا دیتی ہے تہاڈی ایسی دی تیسی جہاد دی مخالفت کرنے والے ہو ہن چھتر کھاؤ اے امریکہ کہدا یا نیٹو مدد یا چائنا مدد یا پاکستان مدد اللہ چڑیاں ہتھوں باز مروا دیندا ہے ہر چیز تے قادر قدیر تو جو چاہنا ہے کر کے دکھا دینا ہے ابرا کابر جے کعبے نو ٹاؤنے آوے ابا بیلا نو حکم سنا دینا ہے او چنجا چوکے کرے کیر دینے تو انہاں دے بمب مرا دینا ہے تو انہاں دے بمب بنا دینا ہے بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے چکر چلا دینا ہے جدوں ہاتھی نو مارنا مقصد ہوئے وہ دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے بھلا امریکہ تے ایران دی کی نسبت ہے اپنی قدرت دے چکر چلا دینا ہے جتھے جان لگیا کئی گھنٹے لگن جتھے جان لگیا کئی دن لگن امریکہ تو آپ ایتھے بچا دینا ہے جدوں امریکہ دے جہاز آن لگن تو ایران دے ہتھوں برباد کرا دینا ہے ایک دی شان ہے اللہ جدو چاہے عزتاں دوے اب میرے چند مکھن بیٹھے جنہیں میری گل لکھ لو یہودی تے امریکہ عیسائی یہودی جنہ مرضی ٹیل لالن پاکستان انشاءاللہ پاور ہے اس ٹائم پوری دنیا چ پاکستان ایک ڈیرا ہے جتھے ٹرمپ دا پھیرا ہے آن کے کہندا پیا میری پرے کرا دو ڈیرے تے بیٹھے آن کے میرا فیصلہ کرا دو میں ہیں کیسا وقت آیا ایک وقت ہی ٹرمپ کسی نے منہ نہیں ہلاوندا آدھا میری جان چھڑا دو ساڑھے ڈیرے تے آکے بیٹھا ہے ہاں جی پاکستان کا نقشے میں نام نہیں تسی ایتھے پپھی بھی آئی ہے نا بھی تاڑے نام نقشہ کرنا مات حضرات صدا سلامت پاکستان تسی کہنا پاکستان صدا سلامت تا قیامت پاکستان ہمیشہ زندہ باد ہے اونچی بولو پاکستان تسا کہنا ہمیشہ زندہ باد پاکستان ہمیشہ زندہ باد پاکستان والا کوئی ویکھے تے صحیح تو میرے دوستوں میرے بزرگوں میں تانوں جڑی گل سمجھاؤن لگا ہے حضور دی مسجد چ صحابہ بیٹھے سن تے آپ نے فرمایا جہاد تے جاؤ ساڈے ہاں تے کتاباں چ بھی جہاد دا نام کٹتا نا کتے امریکہ ناراض نہ ہو جائے جہاد دا نام ہی کٹ دیتا ہے میں تانوں ایک گل دساں 250 سال ہو گئے نے امریکہ نوں تے 198 جنگاں لڑیاں نے امریکہ نے
250 ਸਾਲਾਂ ਤੇ 198 ਜੰਗਾਂ ਸੁਣ ਲਓ ਤੇ 9/11 ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਮਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤੱਕ 9/11 ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਹੁਣ ਤੱਕ 10 ਲੱਖ ਮੁਸਲਮਾਨ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਅਮਰੀਕਾ। ਕਿੰਨੇ ਲੱਖ? ਤੇ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨ ਫੇਰ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ, ਉਹ ਇਸਲਾਮ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਅਸੀਂ ਫੇਰ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ। हजरात अज नोट करो मेरे बच्चों, मेरे बुजुर्गों, दोस्तों, कट्ठे हो जाओ, मुसलमान कट्ठे हो जाओ। जो बंब वजदा पुछते नहीं भाबियां दी मस्जिद, सुन्नियां दी, देवबंदियां दी, बरेलवियां दी, पर वेख लो मौलवी पता क्यों नहीं कट्ठे होंदे? ताइयों ते छित्र खांदे। आ खादम रिजवी साहब दे बंदे अंदर होए ने, दूजे मौलवी खुश हो रहे। जो उन्हां अंदर होना फिर उन्हां खुश होना, जो अंदर खुश हो ना पुत्रो, मौलवी भावें किसे मसलक दा है, जो अंदर होवे ते खुश नहीं होना। ये दीन दा नुकसान है, मजहबी कुफ्तां दा नुकसान है। इस वास्ते कट्ठे रहो, पावर च रहो। हाँ हशर को होगा ये मालूम, जीता कौन और हारा कौन, मगर मजहब ते कट्ठे रहो, इस्लाम ते कट्ठे रहो, दीन ते कट्ठे रहो, और कलमे दे नाम ते कट्ठे रहो, खत्मे नबूवत दे नाम ते कट्ठे रहो। उमर फारूक शाकर साहब केड़े सन च बुनियाद रखी सी मस्जिद? मैनू पता किन्ने सन हो गए, 18 च रखी ते 26 आ गया। हुण तुसीं नोट करो भी अल्लाह दा घर इन्ने सालां च हुण उतली मंजिल दा लैंटर पैना है ना, वो वेखो हुण दूजी मंजिल बन गई, मैं थल्ले टैलां लग गईयां, बराब बन गया है, मस्जिद सोहनी दिल के खुश होंदी।